کہانی بھائی چارے والا گھر، ایس کتاب the title کہانی جیہڑی میں اج تہاڈے نال سانجھی کرن لگا۔ ایہہ خاندانی لوک نہیں نیں۔ بڑے گھٹیا ذہن تے ہولیاں سوچاں دے مالک نیں۔ ایہناں دی کمینگی دی کوئی حد ای نہیں۔ پچھلے دناں دی گل اے، میری سس دی نکی کڑی بیمار ہو گئی۔ نکی کڑی توں ای چیتے آیا، ایہہ دوہتریاں پوتریاں والے ہو گئے نیں، پر ہالے وی بال جمی جاندے نیں۔ ایہہ کوئی چنگی گل اے؟ اک پاسے نونہواں بال جمدیاں پیاں ہون تے دوجے پاسے سس گھڑے جیڈا ڈھڈ لئی پھردی ہووے، لوک کی آکھن گے؟ ایہناں نوں کوئی پرواہ نہیں۔ ہاں، تے میں گل پئی کردی ساں اپنی سس دی سب توں نکی دھی دی۔ اوہ وی کوئی وچاری 4-5 سال دی ہووے گی۔ اوہ بیمار ہو گئی۔ سوہرا میرا گھر کوئی نہیں، کڑی بیمار، اوہنوں ڈاکٹر کول لے جانا پیا۔ ایہناں دا اپنا موٹر سائیکل ہمیشہ خراب ای رہندا اے۔ خراب نہ ہووے تاں اوہدے وچ تیل نہیں ہوندا۔ تیل کس طرح ہووے؟ تیل پواندے ای نہیں۔ کنجوس مکھی چوس نیں۔ بہرحال، اوس دن موٹر سائیکل میرا سوہرا لے کے کدھرے گیا ہویا۔ نکی کڑی جدوں زیادہ ای کھچک گئی تاں میری سس نوں ہتھاں پیراں دی پے گئی۔ اوہ بھجی ایدھر اودھر۔ کسے رشتے دار نے اپنا موٹر سائیکل نہ دتا، ساریاں کوئی نہ کوئی بہانہ لا لیا۔ کوئی دیندا وی کیوں؟ کدے کسے نوں کوئی منگویں شے دتی ہووے تاں ای کوئی دیوے گا۔ محلے وچ اک کمی گھر اے، اوہناں دے بھلے مانس منڈے میری سس نوں کرکدیاں تے پریشان ویکھیا تاں اوہناں موٹر سائیکل دے دتی۔ ہن میری سس وچ جے رتی پورا عقل ہوندی، کوئی لکھن ہوندا تاں سوہنی طرح کڑی نوں لے کے اوسے منڈے دے مگر بہندی تے ڈاکٹر کول چلی جاندی۔ پر نہ جی، اوہنے اپنے سب توں نکے منڈے نوں موٹر سائیکل چلان لئی آکھیا۔ اوہ منڈا مساں 13 سالاں دا اے، اوہنوں پوری طرح موٹر سائیکل چلانا وی نہیں آندا۔ اوس اناڑی ڈرائیور دے پچھے کڑی لے کے بہہ گئی۔ دوویں ماں پتر کڑی نوں لے کے ڈاکٹر ول ٹر پئے۔ جدوں پٹیاں والا موڑ مڑے تاں اگوں آوا گوت ٹریکٹر ٹرالا آ گیا۔ منڈا انجان سی، گھبرا گیا، اوہدے کولوں موٹر سائیکل سنبھالیا نہ گیا۔ ہن زیادہ تاں پتہ نہیں، میں کیہڑا ایہناں دے کول ساں۔ ایہناں دی قسمت چنگی، ایہناں نوں رب ہتھ دے کے رکھ گیا۔ ایہہ نال دی نیویں پیلی وچ جا ڈگے، ماڑیاں موٹیاں سٹاں آئیاں۔ موٹر سائیکل دے مالک وچارے دا چنگا بھلا نقصان ہو گیا۔ اوہنے میرے سوہرے نوں آکھیا، میری موٹر سائیکل بنوا کے دیو۔ اگوں میرا سوہرا بنا سوار کے آکھن لگا، توں آکھنا ایں موٹر سائیکل بنوا کے دیو، میں آکھنا توں شکر کر میں تیرا پرچہ نہیں پیا کرواندا۔ توں میتھوں پچھے بغیر میرے گھر والے نوں موٹر سائیکل کیوں دتی؟ جے میری بیوی یا میرے بالاں نوں کجھ ہو جاندا تاں میں تینوں جیل وچ سڑا دینا سی۔ اوہ منڈا وچارا ہکا بکا ایہہ گلاں سندا رہیا۔ اوہنے تاں نیکی کیتی، اوہنوں کی پتہ سی نیکی پٹھی پے جاوے گی۔ کسے اوہنوں آکھیا، توں پنچایت کر، تیرا چنگا بھلا نقصان ہو گیا اے، ایس نقصان دی بھرپائی کرنا ایہناں دا فرض اے، ایہہ بھج نہیں سکدے۔ پر اوہ منڈا ڈر گیا۔ اوہ وچارا غریب تے کمی، اول تاں اوہدے داں دی گل ای کسے نہیں کرنی۔ ساریاں اوہنوں ای جھوٹا بنانا سی۔ جے کوئی اک ادھا خدا خوفی کردیاں ہویاں حق دی گل کر وی دیندا تاں باقیاں مخالفت کرنی سی۔ میرا سوہرا اوہنوں وکھریاں تڑیاں پیا لاندا۔ گل کی، ایس وچارے پورے 5000 روپے لے کے اپنی موٹر سائیکل بنوائی۔ اوہنے قسم کھادی کہ اوہ اگانہہ توں اپنی موٹر سائیکل کسے نوں نہیں دیوے گا۔ میں کرنی آں حق دی گل۔ ایہہ آکھدے نیں، توں اوس منڈے دا دریک کیوں کرنی ایں؟ تیرا اوہ کی لگدا اے؟ ہور وی اندرے اندر کجھ آکھدے نیں۔ گندیاں لوکاں دیاں گندیاں سوچاں۔ سوچدے رہن، میری ڈردی اے جتی، اساں تاں حق سچ آکھدیاں رہنا اے۔ ایہناں دے ندیدے پن دی اک گل ہور سن لو۔ ایہناں دی کٹی نوں نویں جوان ہوئے ویڑھ کے ڈھڈ چا ماری۔ ایہہ جدوں دا جوان ہویا، نکیاں کٹیاں وچھیاں اتے چڑھدا پھردا۔ پتہ نہیں اوہنوں کی تکلیف پہنچی، کیہڑا صدمہ ہویا، اوہدے دل وچ کی آئی، اوہنے کلے بجھی کٹی نوں ڈھڈ کیوں کڈھ ماری۔ کٹی نوں سٹ واہوا اوہری لگی۔ اوہ لتاں بانہواں ماردیاں ہویاں تڑفن لگی۔ ایہناں اوہنوں حلال نہیں کیتا۔ ایہناں سوچیا آپے ای بچ بُچ جائے گی۔ جدوں ویکھیا کٹی بچو کوئی نہیں، تاں چھیتی نال اوہنوں چھری پھیر دتی۔ میرا خیال ای نہیں، مینوں پک اے ایہناں مردہ کٹی نوں چھری پھیری ہونی۔ چلو جو وی ہوئے، ہن انج دا جیہڑا گوشت ہوندا اے، سرا آپ تاں نہیں کھائی دا نا، اوہنوں ونڈی دا اے۔ ایہہ بھلا کیویں ونڈدے؟ ایہہ وی سن لو۔ پنڈ وچ ایہناں توں پہلاں ماسٹر قربان دی مجھ بیمار ہوئی۔ لکھ سوا لکھ دی مجھ سی، اوہ سکدی نہ جاوے۔ اوہناں ڈاکٹراں نوں وکھایا، دیسی علاج جیہڑا کسے دسیا، اوہ وی کیتا۔ مجھ نوں آرام نہ آیا، بالکل آرام نہ آیا۔ وچاریاں غریباں دا 8-10 ہزار روپیہ لگ گیا۔ جدوں اوہناں ویکھیا مجھ تاں سکدی لگی جاندی اے تے کسے دن مر جاوے گی، اوہناں مجھ حلال کر دتی۔ مجھ دے اندر اک تاں نائلون دا لتر نکلیا۔ نائلون دا لتر ساریاں نوں پتہ اے نا، گلدا اے نہ ٹلدا اے۔ مجھ وچاری بے زبان حیوان، اوہنوں کی پتہ کیہڑی شے کھانی اے، کیہڑی نہیں کھانی۔ اوہ کھان شے دے بھلاوے نائلون دا اوہ لتر کھا گئی ہووے گی۔ اوس لتر توں علاوہ مجھ دے ڈھڈ وچوں چھ ست لوہے دے کل وی نکلے۔ لتر تے لوہے دے کلاں مجھ نوں بیمار کیتا ہویا سی۔ بہرحال، ماسٹر قربان نے لکھ روپے توں ودھ دی مجھ حلال کر کے اوہدا گوشت سارے پنڈ وچ ونڈیا، چاہے کوئی ماسٹر دا سکا سی یا نہیں، ہر اک نوں اکو جنا گوشت دے دتا گیا۔ ماسٹر قربان دا تاں ایہہ حوصلہ سی، ایہناں دی کرتوت وی سن لو۔ ایہناں کہی دا ادھے نالوں زیادہ گوشت تاں اپنے گھر وچ رکھ لیا، جیہڑا باقی بچیا اوہ چار چار بوٹیاں اپنے نیڑے دے ساکاں نوں گھلیاں۔ پنڈ وچ کسے غریب نوں گوشت دا دیدار وی نہ ہون دتا۔ ایہہ فیر اللہ واسطہ تاں نہ ہویا، ایہہ تاں ایہناں صغیری پا لئی۔ کوئی تہاڈے گوشت دا بھکھا نہیں ہوندا۔ سارے اپنے گھروں ای کھاندے نیں، کوئی وی ایہناں دے گوشت تے نہیں بیٹھا ہویا۔ پر ایہہ اک رسم اے، رواج اے، اک چنگی ریت اے کہ اللہ واسطے کوئی شے ونڈو تاں بھاویں تھوڑی تھوڑی دیو، سارے غریب غربا نوں لازمی دیو۔ کی سی جے ایہہ حصے آندا گوشت پنڈ دے سارے گھراں وچ گھل دے، پر ایہہ اینے چنگے کتھوں؟ میں تاں ہن نال دے پنڈ رہنی آں، ایہناں دے گوشت دی بھکھی نہیں آں۔ اپنا چنگا کھانی آں تے چنگا پانی آں۔ میں تاں جدوں پہن پچر کے، بنھ پھبھ کے باہر نکلی آں تاں شریکنیاں دے منہ ٹڈے رہ جاندے نیں۔ بہرحال، مینوں وی ایہناں ادھ کلو 3 پا گوشت گھلوایا۔ میں آکھیا، 1.25 من گوشت وچوں اینا زیادہ گوشت بھجوان دی کی لوڑ؟ ایہہ وی آپ کھا لو یا کسے زیادہ سکے گھر گھل دیو۔ میں تاں نہیں ساں رکھدی اوہ گوشت، پر میرے سائیں میری منت کیتی کہ رکھ لئیے، اوہ وی تاں اوہناں دا ای پتر اے نا۔ میں تاں نہیں ساں رکھدی۔ میری اکو اک دھی اے، بڑی لاڈلی اے۔ اوہدی اک عادت اے، عادت کی ہونی اے، ذرا پیار خوری اے۔ اوہ مہینے وچ اک دو واری اپنے دادکیاں دے جاندی اے۔ فیر دادکے کیہڑے دور نیں؟ آہ نکی نہر ٹپو تاں دوجے پاسے مربعے بنھ تے میرے سوہرے رہندے نیں۔ اوس دن اوہ اپنے دادے گھر رہن گئی تاں اوہدے دل وچ اپنی پھپھی دے بالاں دا دل موہ جاگ پیا۔ پھپھی ویچ کے نال دوجے پنڈ گئی سی، پر اوہ اینی تیز اے کہ تھوڑے ای دناں وچ اوہنے اپنے سائیں نوں اپنے ہتھاں تے پا لیا۔ پہلاں تاں اپنے سوہریاں نالوں وکھری ہوئی، فیر کوئی ایسا جادو منتر کیتا کہ سائیں نوں لے کے اپنے ماپیاں دے پنڈ آ گئی۔ ایتھے ہن اپنا سکہ پئی چلاندی اے۔ تے میں دسدی پئی ساں کہ میری دھی دادے دادی کول گئی تاں اوہنوں پھپھی تے اوہدے بالاں دے پیار محبت نے مجبور کیتا۔ اوہ اوہناں گھر چلی گئی۔ اودھر اوہنوں شام ہو گئی۔ اوہنے سوچیا، ایدھر ایہناں گھر ای سو جانی آں۔ اوتھے اوہدی پھپھی دی اک دھی وی ہیگی سی، جیہڑی اوہدے ہان دی اے۔ ہان نوں مڑ ہان پیارا ہوندا اے۔ اگوں کڑی بڑے نخرے نال آکھدی، میں تاں تینوں اپنے نال نہیں سوانا۔ دھی میری ہکی بکی، ایس پھپھی دی دھی نے کیہڑی کیتی میرے نال؟ اوہ دوبارہ آکھن لگی، بھاویں غصہ کر تے بھاویں رنج ہو، میں تینوں اپنے نال نہیں سوان لگی۔ اوہ کیوں؟ میری کڑی پچھیا۔ اوہ ایس پاروں کہ تینوں پئی ہوئی اے کھرک۔ جے توں میرے کول سوں گئی تاں مینوں وی کھرک پے جاوے گی، پر میری کھرک تاں ہن مک گئی اے۔ میں بچ گئی آں، ہن تاں مینوں کھرک بالکل نہیں۔ کی پتہ ہالے وی تینوں کھرک ہووے۔ ایہہ بڑی نحس بیماری اے، چھیتی کیتیاں کدوں جاندی اے؟ نالے تینوں جوواں وی پئیاں ہوئیاں نیں۔ آپاں دوویں اکٹھیاں سو گئیاں تاں اوہ تیرے سر وچوں نکل کے میرے سر وچ وڑ جان گیاں۔ چلو میں وکھری منجی تے پے جانی آں، میری بھولی دھی نے آکھیا۔ ساڈے گھر تاں وادھو منجی ای نہیں، اوہنے جواب دتا۔ میری دھی نمو جھانی ہو کے اپنے دادے دادی گھر سون لئی چلی گئی۔ سویرے آ کے ساری گل اوہنے مینوں سنائی۔ مینوں تاں جھڑ وٹ گیا۔ کجھ دناں بعد میری اوسے ننان دے وڈے منڈے دا ویاہ ہویا۔ اوہناں سانوں رات نوں نچن گاون واسطے سدیا۔ اگوں میں آکھیا، بھیناں، سانوں کھرک اے، اسیں کوئی نہیں آؤنا۔ جے اسیں آئے تاں تہانوں وی کھرک پے جاوے گی۔ اوہناں نوں کھڑک گئی۔ بھئی کچے تے شرمندہ ہون، میری ننان منگے معافیاں۔ آکھے، ساڈی تاں ایس کڑی نوں عقل موت ای نہیں۔ ایہہ کڑی اپنے دادکیاں تے گئی اے، بڑی رکھی اے۔ ایہنوں بولن چلن دی تمیز اکا نہیں۔ سارا ملبہ اپنی دھی تے پا دتو نے، حالانکہ مینوں سب پتہ اے، ایہہ سارے آپ ای ایہو جیہے نیں۔ جیہو جیہی کک اوہو جیہے بچے۔ جیہو جیہے آپ نیں، اوہو جیہے ایہناں دے بچے نیں۔ نالے بچے وڈیاں توں ای سکھدے نیں۔ اک وار دی گل اے، ساڈے گھر آئے۔ میرا مطلب اے میری ننان تے اوہدیاں دھیاں دا۔ اوہناں نال ایہہ دھی وی سی۔ مینوں یقین اے اوہنے ایہہ گھروں ہر گل سکھا کے لیائے سن۔ اوہ بڑی پاڈی بن کے آکھن لگی، مامی، میں تاں بریانی کھانی اے۔ ہن تہاڈے گھر کوئی آوے، بڑے لاڈ نال اپنے مونہوں کوئی شے منگے تاں تسیں کی ناں کرو گے؟ ہون گے کوئی لوک جیہڑے ناں کر دیندے ہون، اسیں تاں اینے کمینے نہیں۔ ایہہ تاں مہماناں نوں سوچنا چاہیدا نا کہ اپنا مونہہ بند رکھن۔ سیانے ایویں تاں نہیں کہہ گئے کہ پروہنا بے زبان ہوندا اے۔ ایہہ آپ تاں بے زبان بن گئے، کڑی نوں اگے چا کیتو اے۔ میں جی بھجایا اپنے وڈے پتر نوں، اوہ گوشت لیایا۔ دوپہر ویلے میں مڑکو مڑکی ہو کے ایہناں نوابنیاں واسطے بریانی پکائی۔ بریانی کھاندیاں نال اٹھ کے ٹر پئیاں۔ مینوں بڑا قہر چڑھیا۔ ایہہ تاں فیر صرف چاول کھان ای آئیاں سن۔ فیر میں سوچیا، چنگا اے، دفع ہون، مگروں لہن۔ میں ایہناں نوں بٹھا کے ایہناں کولوں کیہڑیاں مٹھیاں بھروانیاں نیں یا فیر دھائیں چھڈانیاں نیں۔ ہوچ پنے تے ندیدے پن دی انتہا اے ایس خاندان وچ۔ میری سس دی بھین دے دو پتر جیہڑے ایتھوں واہوا دور رہندے نیں، اک واری ساڈے گھر آئے۔ اوہناں دے نال اوہناں دیاں بیویاں تے وگ کو بالاں دا وی سی۔ اصل وچ اوہ ایدھر ساڈے نیڑے ای اپنے بھائی چارے دے ویاہ تے آئے سن۔ اودھروں ویہلے ہوئے تاں اوہناں ایدھر نوں مونہہ چک لیا۔ آندیاں ای وڈا منڈا بڑا شوخا بن کے اپنے مونہہ آکھن لگا، اسیں ددھ سوڈا پینا اے۔ پہلوں تاں اوہدی ایہہ گل سن کے مینوں غصہ آیا۔ فیر میں سوچیا، چلو کوئی گل نہیں، واہوا سالاں پچھوں آیا اے۔ میں سوہنی طرح مجھ دے 4 کلو خالص ددھ وچ وڈی 2.25 لیٹر دی والی بوتل پا کے ددھ سوڈا بنایا۔ اوس توں بعد میں کمرے وچ جتھے اوہ بیٹھے سن، شوکیس وچوں کچ دے گلاس پھڑن لگی تاں اوہنے دوبارہ مونہہ ماریا۔ ایہناں نکیاں کچ دیاں گلاساں نال ساڈا کی بننا اے؟ اساں تاں ددھ سوڈا پینا اے تے رج کے پینا اے۔ مینوں بڑا غصہ چڑھیا۔ اسیں تاں کدی وی ایہناں گھر جا کے انج حکم نہیں چلایا۔ اوس دن مینوں سیانیاں دی آکھی سمجھ آئی کہ اوہ بندہ آخر بے عزت ہوندا اے جیہڑا بگانے گھر جا کے گھر والیاں اتے رعب جتاندا اے، نالے گھر دے مالک اتے حکم چلاندا اے۔ میں فیر غصے وچ آ کے 4 کلو ددھ وچ 2 کلو پانی تے 2 کلو برف پا کے ددھ سوڈا بنایا۔ وڈا ڈونا بھر دتا، جیہڑا بچیا اوہ جگ وچ پا دتا۔ کچ دے سوہنے گلاساں دی بجائے سٹیل دے وڈے وڈے گلاس اوہناں اگے لیا کے رکھے تے آکھیا، لو آپ ای پاؤ تے آپ ای پیو، جدوں رج جاؤ اودوں بس کر لیا جے۔ ددھ سوڈا تھڑ گیا تاں ہور بنا دیواں گی۔ سارے جیاں پورا زور لایا، فیر وی کلو 1.5 کلو ددھ بچ رہیا۔ میں آکھیا، ایہہ ہن یا تاں اپنے سراں اتے ڈولھ لو یا فیر اپنے نال لے جاؤ۔ اگوں ڈھیٹھ بن کے آکھن لگے، جدوں اسیں کھانا کھاواں گے، اودوں ایہہ پی لواں گے۔ لو جی، کر لو گل۔ ہالے ایہناں کھانا وی کھانا اے۔ کی ویاہ توں کجھ نہیں کھادا نیں؟ اوتھوں بھکھے آون، ایہہ ہو ای نہیں سکدا۔ اوتھوں رج پج کے آئے ہون گے۔ اصل وچ ایہناں دی اکھ ای نہیں رجدی، ڈھڈ ای چکی پھردے نیں۔ میں بھری پیتی کھانا تیار کرن دا آر پار کرن لگی۔ اوتھے برانڈے وچ ای بجلی دے ہیٹر اتے سب کجھ پکنا پکانا سی۔ پہلوں تاں میں خیال نہیں سی کیتا۔ ہن جدوں وڈے دی بیوی وی برانڈے وچ میرے نیڑے آ بیٹھی تے گلاں کرن لگ پئی تاں میں ویکھیا اوہ جھٹ پچھوں پرچ پرچ تھکاں سٹی جائے۔ ساڈا بھاویں چپس نہیں لگا ہویا، فرش پکا اے تے میں اوہنوں صاف ستھرا رکھنی آں۔ جھٹ کو تاں میں برداشت کیتا، شاید آپ ای تھکاں سٹن توں ہٹ جاوے، پر جدوں اوہ اوویں لگی رہی تاں میں چپ نہ رہ سکی۔ آ ہائے نی اڑیے، تینوں دن تاں نہیں لگے ہوئے؟ میں پچھیا۔ نہیں نہیں، ایہو جیہی تاں کوئی گل نہیں۔ اوہ پونڈا جیہا شرمائی۔ فیر کی تینوں ساڈے کولوں بو پئی آندی اے یا ساڈا گھر ترکیا بسیا ہویا اے؟ نہیں، بالکل نہیں، تہاڈا گھر تاں بڑا صاف اے۔ فیر توں ساڈے گھر چٹے مٹے پرچ کر کے تھکاں کیوں پئی سٹنی ایں؟ بڑی بھیڑی پئی۔ فیر جنا چر بیٹھی رہی، تھک نہیں سی سٹی، کچی ہوندی رہی۔ میری سس دی کرتوت وی سن لو۔ پر پہلوں اک ہور گل، میں اوہنوں سدھے مونہہ بلاواں بھاویں نہ بلاواں، ہر چوتھے پنجویں دن آندی ضرور اے۔ اخے میرے پتر دا گھر اے، میں تاں آواں گی۔ اوہ جیہنوں انکھ آکھدے نیں، اوہ تاں اکا کوئی نہ سو۔ ڈھیٹھ پنے تے لک بدھیا ہویا سو۔ میرے بالاں نوں پھرے گی پیار کردی، میرے پوتریاں پوتریاں نوں۔ میرے مانگے پتر دی اولاد نیں۔ ایہہ میری نونہہ کوئی پچھوں نہیں لے کے آئی۔ ایہو جیہیاں گلاں اپنے ہان دیاں زنانیاں نال کردی اے۔ بھلا کوئی اپنی نونہہ بارے انج دیاں گلاں لوکاں نال کردا اے؟ ایہہ کردی اے۔ میں فیر ایہدے نال ایہو جیہا سلوک ای کرنی آں، جیہو جیہے سلوک دے ایہہ حقدار نیں۔ میں گھٹ ودھ ای بلانی آں، اوہدے تے اثر ای نہیں ہوندا۔ ساڈے نال تاں کوئی اک واری مروڑا لوے تاں اسیں 100 واری مروڑا لواں گے۔ اودھر تھکاں گے وی نہیں، اک ایہہ ای۔ اک واری دی گل اے، ایہناں گھر ایہدی نکی دھی، خاوند تے اوہناں دے بال آئے۔ سس نے کی کیتا، اوہناں نوں نال لیا تے ساڈے گھر آ گئی۔ پتہ نہیں اوہناں نوں پانی وی پیایا سو کہ نہیں، شاید ماری کٹی دا پیا ای دتا ہوئے۔ میں اوہدی چال سمجھ گئی، مینوں تاں چڑھ گئی۔ 10 منٹ تاں میں اٹھی ای نہ۔ ایہناں کی کار پھڑی ہوئی اے؟ اپنے پروہنے لے کے ساڈے گھر آ جاندے نیں۔ آخر مینوں شرم آ گئی۔ میں کوئی اوہناں ورگی تھوڑی آں۔ میں اپنے پتر نوں آکھیا، "جا دکان توں وڈی بوتل لے آ۔" میری ننان آکھن لگی، "رہن دے، میں بوتل کدے نہیں پیتی، میں تاں سادہ ٹھنڈا پانی پینی آں۔" اوہدا خیال ہووے گا میں اصرار کراں گی، بدو بدی بوتل منگواواں گی۔ میں کوئی ضد نہ کیتی تے چپ کر کے بہہ گئی۔ میری دھی نے اوہناں ساریاں نوں سادہ پانی پیا دتا۔ اسیں ایدھر اودھر دیاں فضول گلاں کرن لگ پئے۔ جھٹ چنگے پچھوں میں آکھیا، "تہانوں چاہ بنا کے پیاواں، پر کی کراں، بتی گئی ہوئی اے۔ اسیں ہیٹر اتے رنھ دے پکانے آں۔ سلنڈر وچ گیس وی مکی ہوئی اے۔ بالن اسیں رکھیا کوئی نہیں۔ بل دی سانوں پرواہ نہیں، اسیں کنڈی لائی ہوئی اے۔ وج گج کے بجلی چوری کرنے آں، سانوں کوئی نہیں پھڑدا۔" میری ننان آکھن لگی، "چاہ بناون دی ایڈی کوئی لوڑ نہیں۔ میں چاہ دی عادی کوئی نہیں۔" میں فیر بہہ گئی۔ ہن سس میری اسل وٹے لین لگی۔ آخر جدوں اوہدے کولوں نہ رہیا گیا تاں آکھن لگی، "آ میری دوہتری واسطے چاہ بنا دے، ایہدے سر نوں پیڑ اے۔ 4:15 وجے بتی آوے گی تاں چاہ بنا دیواں گی۔" میں جواب دتا۔ میری ننان اک وار فیر بول پئی، "نہیں، تسیں تکلیف نہ کرو، کڑی دے سر دی پیڑ آپے لہہ جاوے گی۔" اصل وچ میں سب کجھ کر سکدی ساں تے بعد وچ میں کیتا وی، پر مینوں غصہ ایس گل دا سی کہ اپنے مہمان سدھے ساڈے گھر لیاون دی کجھ تاں سزا سس نوں دیواں۔ اونج بعد وچ جیہڑی میں خدمت کیتی، اوہدا مینوں کوئی فائدہ نہیں ہویا۔ ماواں دھیاں کھا پی کے وی گئیاں، نالے اوہناں مینوں تھاں تھاں بھنڈیا وی۔ بھنڈدیاں پھرن، میں کسے کولوں دانے لے کے کھانی آں یا کسے دی کانی آں؟ گلاں کر کے اوہناں کیہڑا میرا ٹانگا پکی توں لوا لیا۔ سچ، ایس توں پہلوں دی گل تاں میں دسی نہیں۔ اک واری میری سس آئی تاں میں کوئی ایڈی گرم جوشی تاں نہیں وکھائی، پر رکھی وی نہ بولی۔ میں ویہڑے وچ اک وڈی ساری کیاری وچ تھوم بیجے ہوئے سن۔ جدوں میری سس جاون لگی تاں میں دل وچ سوچیا، اوہ جانے، آخر فیر وی میری سس اے۔ میں اوہنوں تھوماں دی اک وڈی ساری گٹھی دتی۔ گٹھی لے کے آکھن لگی، "اک ایڈی گٹھی اپنی ننان واسطے وی دے۔" میں آکھیا، "میں کوئی تھوم دا کیارا نہیں بیجیا ہویا۔ اک نکی جیہی کیاری سی، اوہدے وچوں حصے آندے تھوم تینوں دے دتے نیں۔ جے توں اپنی دھی نوں دینے نیں تاں ایہناں وچوں دے دیویں۔" مینوں لگا اوہ میری دتی ہوئی گٹھی سٹ کے جاؤ، پر اوہدا ایڈا دل کتھوں، چپ کر کے ٹر گئی۔ ایہناں نوں پتہ ای نہیں کسے دے گھر کس طرح جائیدا اے، یا فیر اونج ای کمینے نیں، صرف کھانا جاندے نیں، کھوانا نہیں جاندے۔ ساڈا اک بھائی چارے والا گھر اے، اوہ جدوں ساڈے گھر آندے نیں، وڈی بوتل تے کوئی پھل فروٹ لے کے آندے نیں تے تھوڑا بہتا نہیں، وادھو لے کے آندے نیں۔ فیر اوہ آپ نہیں کھاندے، چھیتی کیتیاں روٹی وی نہیں کھاندے، اک اک چاہ دا کپ پیندے نیں۔ اک دن اسیں اوہناں گھر گئے، اوہناں ساڈی اینی عزت کیتی، اینی عزت کیتی، کجھ نہ پچھو۔ پہلوں جاندیاں بوتلاں پیائیاں، فیر بریانی پکائی، اوس توں بعد خالص ددھ دی ودھیا کھیر کھوائی، تندوری روٹیاں تے ککڑ دا گوشت، اتوں فیر بوتلاں۔ حالاں اسیں اوہناں لئی کجھ وی نہیں ساں لے کے گئے۔ ایہناں نالوں تاں فیر اوہ بھائی چارے والے ای چنگے ہوئے۔ کجھ دن پہلوں دی گل اے، میرے سائیں دے بھنیویں دا ویاہ سی، مطلب میرے سوہرے دے دوہترے دا ویاہ۔ برات نالوں جان لگیاں ایہناں اک نویں مصیبت پا دتی۔ اخے نوکھاں ول جنج ٹکنا اے، جیہنے جانا اے اپنی کار لے کے جاوے۔ اسیں بس کوئی نہیں لے کے جانی۔ ہن 3500، 4000 کرایہ بھر کے کار کون لے کے جاوے؟ اسیں وی جانا سی۔ سانوں تاں پے گئی مصیبت۔ 16 سن سی، رہ وی نہیں سکدے۔ ساڈا اوہ بھائی چارے والا گھر دی، جنہاں دا میں پہلوں دسیا اے، اپنی کار۔ اوہنے وی برات نال جانا سی۔ میں اوہنوں آکھیا، سانوں وی نال لے جاویں ضرور ضرور۔ اوہنے آکھیا۔ لو جی، ساڈا کم بن گیا۔ اسیں سارے اوہدے نال اوہدی کار وچ بہہ گئے۔ اوہنے ساڈے کولوں ادھ دا پٹرول وی نہ پوایا، سگوں اوہنے کار وچ لونے تے مٹھے بسکٹاں دے پیکٹ تے وڈی بوتل وی رکھی ہوئی۔ ساڈے بالاں تے اساں اوہ بسکٹ وی کھادے تے بوتل وی پیتی۔ راہ وچوں لنگھے تاں اوہ دوبارہ آکھن لگا، کجھ کھانا جے تاں ایتھوں لے لواں۔ میں تاں کیہ بولنا سی، بال آکھن لگے، اسیں مٹھی بوتل پینی اے۔ اوہ اک وڈی بوتل مرنڈا دی لے آیا۔ 10 کو میل ہور گئے تاں اوہنے بغیر ساتھوں پچھیاں ای اوتھوں مرنڈا دی بوتل ہور لے آندی۔ کڑی آلے گھر اپڑے تاں اوتھے کڑی آلیاں کھان پین دا واہوا بندوبست کیتا ہویا سی۔ اوتھوں رج پج کے نکلے تاں مینوں خیال آیا کہ ایتھوں تھوڑا جیہا ہٹواں، ایویں 3-4 کلومیٹر پندھ تے میری ماسی دے پتر دا گھر اے۔ رب سببی آئے آں تاں اوہنوں وی ملے جائیے۔ اسیں کار اودھر نوں کر دتی۔ میرا سائیں کہن لگا، آئس کریم کھانی اے۔ میں قہر بھریاں اکھاں نال اوہدے ول ویکھیا۔ آخر ایہہ وی تاں اوسے خاندان دا جی اے نا۔ مینوں غصے وچ ویکھ کے کچا جیہا ہو کے دندیاں کڈھن لگ پیا۔ کیہ کراں، میں وی بڑی پھس گئی آں۔ میں اودوں بالڑی ساں، میرا ویاہ ایہناں ول ہو گیا۔ جے میں سیانی ہوندی، بھاویں میرا سائیں میرے وڈے تائے دا پتر اے، میں ایہناں ول کدے ویاہ نہیں سی کرانا۔ میں تاں ہن وی چھڈ ای دیواں، پر پنج بال ہو گئے نیں، اوہناں دے منہ نوں صبر کیتی بیٹھی آں۔